کوفے دے درو دیوار نے بازارے امام دا لاشا نیزے دی نوک تے وے اور سویر دا ٹیم کوفے جی بازار چو گزرے نے صاحب مکان قرآن پیا پڑھ دے اور تلاوت پیا کر دے 15واں پارا اِنَّ أَصْحَابَ الْكَافِ وَالرَّقِيمِ كَانُوا مِنْ آيَاتِنَا عَجَبًا او لوگو اللہ دیاں نشانیاں وچوں اصحاب کاف دی نشانی بھی عجیب ہے بس اتنی بات ہوئی امام دے سر پاک جو آواز آئی قرآن پڑھن والے سچ پیا کہنے لیکن سن گل میری ان قتل الحسین کان منہ عجبا حسین کا قتل اس سے بھی عجیب تر ہے عجیب تر ہے پھر آپ جان دیو جدوں ایک کربلا چو لٹی آیا قافلہ ابن زیاد دے دربار وچ گیا بیمان دے ہاتھ وچ چھڑیے امام دیاں لباں تے مار کے کہندے کیونکہ سر جو پیش کیتا گیا وہ کہندے حسین نہ لباں وچوں ایک واری کہہ دیندا یزید حق تیری حالت نہ ہوندی تیرے بچے زبان نہ ہوندے ہاں مگر سارے چپ رہن والے نہیں ہوندے کوئی بولن والا ہوندے دربار وچوں ایک ضعیف بابا اٹھیا انہیں کیا او بیمان اس پلیت ہاتھے چھڑی نو روک جنہ لباتے چھڑی پیا مارنے اللہ دی قسم میں کئی واری ویکھے انہا ہوٹھا نو رسول پیار کر دے ہوندے سن نبی کریم چم دے سن او جنہ لبانو نبی چمے تو چھڑیاں مارے کہندے اگر تو بڑھا نہ ہوئے میں تینو بھی قتل کرا دے میاں اگو بابا کی کہندے افسوس تیری عقل تے میرے بڑھے ہون دا تے خیال تے نو آ گیا لیکن اونا دا خیال نہیں ہو کیتا او جنہ دیاں رگاں وچ رسول دا خون پیا دوڑ رہے او جڑے نبی دے گھر والے نے کُلَّ أَسْأَلُكُمْ عَلَيْهِ عَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى خود لٹ گیا شاہ زمانے دا پر دتا لٹنے نہ مذہب نانے دا ایو مقصد سی کربل جانے دا پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ کدی غافلہ غفلت چھوڑے ہاں یاری پاک نبی نال جوڑے ہاں او کوئی قبر دا توشا لوڑے ہاں پڑھیے لا الہ الا اللہ پھر میں کیوں نہ کہہ دیاں واہ حسن حسین پیارے نہیں سونے نور نبی دے تارے نہیں او لوگو جنہ دین پیچھے سر وارے نہیں پڑھیے لا الہ کس حسین دی گل پیا کرنا وا جنہیں سر دتا پر بیت نہ منیے آکڑ ابن زیاد دی بھنیے او گل نانے پاک دی منیے پڑھیے لا الہ خود لٹ گیا شاہ زمانے دا پر دتا لٹنے نہ مذہب نانے دا ایو مقصد سی کربل جانے دا پڑھیے لا الہ الا اللہ حق میں کیوں نہ کہہ دیاں واہ حسن حسین پیارے نہیں سونے نور نبی دے
تارے نی او لوگو جنہ دین پیچھے سر وارے نی پڑھیے لا الہ کس حسین دی گل بیا کرنا وا جنہیں سر دتا پر بیت نہ منیے آکڑ ابن زیاد دی بھنیے او گل نانے پاک دی منیے پڑھیے لا الہ خود لٹ گیا شاہ زمانے دا پر دتا لٹنے نہ مذہب نانے دا ایو مقصد سی کربل جانے دا پڑھیے لا الہ الا اللہ حق الہ حاجرہ نہ دوڑ دی اسماعیل ایڑیاں نہ رگڑ دے اللہ فرماتا ہے مینوں پیار نہ ہوندا میں زمزم جاری نہ کردا جے میں زمزم جاری نہ کردا قبیلہ بنی جرم دون کے ڈیرہ نہ لوندا جے قبیلہ ڈیرہ نہ لوندا آبادی نہ بڑھدی جے آبادی نہ بڑھدی میرے یار کملی والے دی آمد دا مکہ شہر کے میں تیار ہوندا یہ تو اللہ یا رسول اللہ فرمایا یہ تو بہانہ ہے اصل میں یار کی آمد کے شہر کا نشانہ ہے پھر میں کیوں نہ کہہ دیاں کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب میں فلاں سجائیاں نے سرکار واسطے اور کئیان روز ہوں دینے دیدار آپ دے کئیان روز ہوں دینے ہندوستان وچ ڈیرہ لاؤن والا جی کئی سال تک مدینے وچ مسجد نبی وچ بہن والا رسول اللہ دی حدیث پڑھن والا سویرے اٹھ کے داڑھی نال حضور دے روزے تے جھاڑو دین والا نبی کریم نے فرمایا جا ہندوستان چلا جا خواب آئی نہیں بات در گزر دوجے دن تیجے دن حضور نے فرمایا جاندہ کیوں نہیں کملی والیا انجا ہر روز سویرے آپ دی قبر دی زیارت کرنے جے مدینیوں چلا جاوانگا اے موجاں تے بہاراں کتھے ملن گیاں نبی کریم نے فرمایا جا میرے دین واسطے ہندوستان چلا جا پہلے میری قبر ویکھنا میں آج تو بعد ہر روز میں نو آپ ویکھیا کرے گا کوئی اجھے آئے قافلے نل مدینے جا رہے ہیں آواز آن دیئے روک دیو قافلے نو انہاں وچ عبدالرحمن جامی نو اجازت نہیں جدو ملی پوچھیا حاکم مدینہ کلو گورنر کلو او بھائیا میں نو کیوں روکے آوی انہیں کیا میں کون ہونا وا روکن والا جدے در تیار آویں اس نبی نے کیا سارے انو اجازت ہے عبدالرحمن جامی نو روک دیو اسے وجدان وچ اگر میری قبر تے آ گیا منو قبر چو اٹھ کے انو ملنا پوے گا کوئی اجھے آئے 3 دن روندے کملی والیا ساری دنیا تیری قبر پاک نو روزہ پاک نو ویکھن آندی ہے لیکن اے بریلی دا رہن والا ہائے ہائے احمد رضا جدا نام ہے ہندوستان تو آئے اے صرف روزہ ویکھن نہیں آیا میں آپ نو ویکھنا چاہنا وا 3 دن روندے رہے بات نہ بڑی پھر کیا احمد رضا کس عقل تے علم تے عمل نال گل پیا کرنے
تیرے تو مدینے دے کتے چنگے نے جڑے روز گلیاں میں پھر دے نے جدوں اپنے آپ نو اس قدر لے گئے فرماندے نے پھر میرے سجے موڈے تے ہاتھ آیا میری آنکھاں بند سن رو رہا سا روزے رسول تے کھلو کے جدوں ہاتھ آیا میرے جسم وچ پوری ٹھنڈک نے سرائش کیتا میں مڑ کے آنکھ کھول کے ویکھیا قسمیں پیدا کرن والے دی حسنین کریم مین دا نانا کھلوتا سی نبی کریم نے فرمایا لے پھر ویکھ لے تے کوئی گولڑے دا تاجدار ہے غیر موقدہ سنتا رہ گئیاں راتی اکھ لگ گئی سنتا بڑا نبی آ گیا کئیاں نو روز ہوں دینے دیدار آپ دے اور کئی ترس دے رہنے نے دیدار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے اور دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنایاں سونے دے دیدار واسطے مدینہ پاک دا شہر سرگی دا ٹیم چیخو پکار دی آواز پہ گئی ہے سننا نبی کریم دیکھ سے ابھی جناب عبداللہ اٹھے بیوی نو کیا دروازہ کھول بار پتہ کر کدا رونا پہ گیا وے بیوی دروازہ کھول کے پتہ کر دیئے مڑ کے آئیے کہہ دی عبداللہ او اللہ دے بندے غضب ہو گئے نبی کریم دا وصال ہو گئے حضور دنیا تو بجائے رخصت ہو گئے نے جناب عبداللہ چار پائی تے اٹھ کے جوڑی چکے دعا کر دینے مولا میں نو انا کر دے نابینا کر دے بیوی کہہ دیئے او میرے سرتاج کے اجیاں دعا پہ کر دیو لوگ اکھاں منگ دینے تسی کہہ دیو نابینا کر دے صحابی کہہ دے بی بی ہونے نا اکھاں نو کی کرنے اکھاں بنایاں سونے دے دیدار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب میں فلا سجائیاں نے سرکار واسطے